خالی نہیں لوٹائی جائے گی اس دربار چوں. تیری دعا قید ہوے ہنے موہر لگ جانی ہے دادا کا مر دپیاں حسن تو لے کے کپن دی ٹول تک ساری ٹول مرد کر دے اور دپیاں غسل عورتاں دے سے حسن جے تو شروع ہوندا ہے بیڑے تے مرد باہر تیرا میرا گھر بھی ایسا ہے جس نو موت روایا ہے کوئی حال ایسا نہیں جس نو موت نہ روایا مرد آپ ہی باہر ہو جاتا ہے شریف آپ ہی باہر ہو جاتا ہے باہر کوئی مکان آوے بی بی اندر ٹر جاتی ہے مرد بوئے تے انتظار کر دیں ہر مردوں کی بات کر رہے ہیں بوئے تے کھلو کے انتظار کر دیں اندرونی عورتاں پانی بھر بھر کے بھی دین والی عورتاں غسل دا انتظام کرن والی ساری ہی عورتاں اوئے میں صدقے ہو جاواں ایڈا اجاڑے کلمہ پڑھن والے ہاں ہلو تے آخری ماتمی تک سارے شرکت کرے آئے رومن والے پردے دے اندروں فضا ہے تے پانی سجا تے واقعی دعا